نہیں موت کسے نو چھوڑ دیجے، اے چن چن کے کلیاں توڑ دیجے، مکھ اپنے ولوں موڑ دیجے، ایتھے کلے ہو گئے جوڑے نے، کنیا ہاتھی پتر ٹورے نے، ایتھے کنیا ہاتھی پتر ٹورے نے، کنیا ماں پیو پائے وچھوڑے نے، رکھ یاد قبر دیاں کندانو، اور چھڑ جانا ایزن فرزندانو، سونیا منو تیو بھی وقت یاد جدو مولانا محمد حسین شگپوری دا جوان پتر دنیا تو فوت ہو گیا ہے، تے حضرت شیخ القرآن نو جوان پتر دی لاش نو چکی پردن تے آندے نے، اوہ تھوٹرن جنازے گھبروان دے گل پین لباس فقیران دا، 50 سال دے بابے نو جوان پتران دیاں میتاں چکنیاں پہ جاندیاں، 70 سال دے بابے نو جوان پتران دے جنازے پڑھنے پہ جاندے نے، 70 سال دے بزرگ نو جوان پتر نو قبر چو اتارنا پہ جاندہ ہے، تے نالے آندے پترہ واریاں تے میریاں سی ٹھور تو گیا وہاں، واریاں تے میریاں سی لگاتے تو گیا وہاں، آجے سمجھ نہیں آئی میں تیرے سامنے کیسی ہستی دا ذکر کر لگا، درود پڑھیے جناب محمد، جناب محمد، سمجھ آ رہی کہ کائی نہیں سمجھ آ رہی میری بولی رال دی توڑے نال، چلو اللہ خیال کرے سمجھ آ رہی، نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم لوگوں مشہور روایات دے مطابق 12 ربیع الاول دا دے میں تے ماں عائشہ دے سینے نال میرے محبوب دا سر لگائے تے میرے پیغمبر آسمان وال ہاتھ چک لیندے نے تے اللہم بالرفیق الاعلی ایک کلمے پڑھی جاندے نے تے ماں عائشہ فرماندیاں نے میری تے جان تے بن گئی ہے، مستدرک حاکم اندر امام حاکم نے نقل فرمایا، اما عائشہ پڑھ دیاں نے اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاءک الا شفاء اللہ یغادر السقما، اسے سفر دے مہینے اندر میرے مصطفیٰ دی بیماری شروع ہوئی ہے تے ماں عائشہ دعاواں کر دیاں نے آندیاں نے محبوب سونیا تواڈی تے طبیعت بگڑ دی جا رہی ہے، اے شان شاہاں میرے محبوب نو شفاواں دے دے تے بابا جی ترجمہ کر دے نے، او 12 ربیع دی صبح نور او جالا سی، سونے پیغمبر جدوں پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی، ہاتھ اٹھائے عائشہ مانگ دی دعاواں، یا رب میرے محمد تائیں دے دے شفاواں، حکم میرے اللہ دا پورا ہومن والا سی، 12 ربیع دی صبح نور اجالا سی، تے میرے پیغمبر نے جدو عائشہ دے ہاتھ چکے ویکھے نے انج ہاتھاں چ ہاتھ دے دیتے نے، ہاتھاں وچ ہاتھ آگے نور الہدا دے، بس کرنی عائشہ ہون ویلے قضا دے، حکم میرے اللہ دا ٹلنے نہ والا سی، 12 ربیع دی صبح نور اجالا سی، سونے پیغمبر پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی، اور سونے اس موت نے میرے مصطفیٰ نو نہیں چھوڑیا، اس موت نے تے نبیاں نو نہیں چھوڑیا، اس موت نے تے پیغمبران نو نہیں چھوڑیا، اجے سمجھ نہیں آئی چل پھر صحیح البخاری اندر ہے میرے پیغمبر دا آخری پتر ابراہیم ہے تے میرے پیغمبر نے ابو سیف ایک لوہار انہاں دے گھر پرورش واسطے بھیجے آئے، ابو سیف دی بیوی میرے مصطفیٰ دے پتر نو انج دودھ پہ پلاندی ہے تے میرے نبی دے بیٹے دی پرورش پہ کر دی ہے تے خبر نبی پاک تک آ گئی ہے،
سونے پیغمبر جی تہاڈا پتر ابراہیم بڑا ہی بیمار ہے، میرے پیغمبر مسجد اندر سارے معاملے چھوڑ دیتے نے، اللہ جاندا ہے والدین دے سینے اندر انہاں معصوم بچیاں دیاں محبتاں بڑیاں ہویا کردیاں نے۔ حضرت حذیفہ بن یمان فرماندے نے میرے پاک پیغمبر گدھے تے بیٹھے نے تے جلدی دے نال ابو سہل لوہار دے گھر اندر آ جاندے نے، فرمایا لیاؤ میرے پتر ابراہیم نو میرے حوالے کر دیتا جائے۔ سرگو دے والیو انج میرے پاک پیغمبر دے یدانے پاک ہے، انہاں ہتھاں تے میرے مصطفیٰ دا لاڈلا پتر ابراہیم ہے۔ میں تے رات ہی صحیح البخاری چو پڑھدا پیا واں فقبلہ وشمہ، میرے پیغمبر ابراہیم نو چمی جاندے نے، سنگی جاندے نے، لاڈ کری جاندے نے، پیار محبت کری جاندے نے، تے لاڈ کردیاں نبی دے ہتھاں جو ابراہیم دی موت پرواز کر جاندی ہے، انہاں دی روح پرواز کر جاندی ہے، تے آقا علیہ السلام نے چھم چھم رونا شروع کر دیتا ہے۔ اللہ جاندا ہے پتراں دیاں وفاتاں دے صدمے بڑے ہویا کردے نے، ماں نو پوچھ جنے کنیاں تکلیفاں دے نال تکلیفاں سہ سہ کے دنیا تے پتر آیا، تے جے بچپنے اندر 17 مہینیاں دا پتر دنیا تو ٹر جاوے، اللہ جاندا مصیبتاں تے غم تے بڑے ہویا کردے نے۔ حضرت حذیفہ فرماندے نے ان العین تدمع والقلب یحزن، میرے پیغمبر دیاں دل بھی غمگین تے اکھاں بھی بہی جا رہیاں نے۔ فرمایا یا رسول اللہ تسی بھی روندے پئے ہو؟ فرمایا حذیفہ یہ تے رونا اللہ دی رحمت دی علامت ہے۔ حذیفہ لیکن گل سن لے ولا نقول الا ما یرضا ربنا، حذیفہ میں کوئی ایسی گل نہیں کہاں گا جدے نال میرا رب ناراض ہو جاوے، میں اپنے پتر دی وفات پھر بھی کہاں گا یا ابراہیم انا بفراقک یا ابراہیم لمحزونون، پتر ابراہیم تیری وفات نے تیرے بابا نو کمزور کر دیتا یو، پتر ابراہیم تیری وفات نے تیرے بابا نو غم زدہ کر دیتا یو، پتر ابراہیم تیری وفات نے تیرے بابا نو کمزور کر دیتا یو۔ حضرات انہاں واقعات تو پتہ چلیا نہیں موت کسے نو چھڈن والی، وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون۔